ما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس تے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شافی محشر ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے، بھائیوں، دوستو، عزیز ساتھیوں، کل کائنات دی حاجت روائی، مشکل کشائی، بگڑیاں بنان والا، رزق عطا کرن والا، ساری کل کائنات دی شہنشائی میرے اللہ دی ہے۔ اللہ پاک تو علاوہ کوئی بندہ کسی نو عزت نہیں دے سکتا۔ عزت دین والا، ذلت دین والا، دن بدلن والا، راتاں چو دن کڈن والا، راتاں چو دن کڈ کے دن دی اندروں راتاں ڈالن والا، ساری دی ساری شہنشائی، خدائی، حاجت روائی، کبریائی، بڑائی اللہ دی ذات واسطے ہے۔ اس واسطے آج اس مختصر جے وقت دے اندر، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اللہ اور اس دے رسول دیاں گلاں سنانا چاہنا۔ دعا کرو اللہ مینوں گنہگار نو حق اور سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور تساں سبنا نو میرے سمیت اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے نبی جدو روح زمین تے آئے، مکے دے لوگ، مکے دے کافر، کوئی لات دی پوجا کر دے، کوئی منات نو سجدے کر دے، کوئی عزا نو سجدے کر دے، کوئی حجر نو سجدے کر دے، کوئی شجر نو سجدے کر دے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دنیا تے آئے، اللہ دے پیغمبر نے اللہ دی پہچان کروا دیتی۔ میرے نبی نے اے لوگاں نو دس دیتا کہ لوگو کل کائنات دی حاجت روائی، جو مشکل کشائی ہے، اے اللہ واسطے ہے۔ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ تسی جیویں چاہو گے اوویں نہیں ہوئے گی، بلکہ ہر کام دے اندر اللہ پاک نو اگے رکھیا کرو، اللہ دا نام لے کے کام نو شروع کر دیا کرو۔ اوتھے تے اللہ جان دے بکرے نو ذبح کرنا ہے، اوتھے بھی کسے لات منات عزا دا نام لیا جاندا، غیر اللہ دا نام لیا جاندا۔ اللہ اکبر۔ آؤ بڑے احتسار دے نال میں اللہ اور اس دے رسول دیاں گلاں سنانا چاہنا، بڑے احتسار دے نال اللہ اور اس دے رسول دیاں گلاں میں تواڈے سامنے گوش گزار کرنا چاہنا۔ بھائیو، دوستو، عزیز ساتھیو، اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے کہ میرے اللہ دے نام دے اندر پاوراں بڑیاں نے۔ سب تو پہلے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ دا قرآن، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے اترن والا اللہ دا قرآن۔ اللہ پاک فرماندے نے الحمدللہ رب العالمین۔ یاد رکھو اللہ پاک فرماندے نے ساریاں دیاں ساریاں تعریفاں میرے اللہ واسطے نے۔ او اللہ جڑا کل کائنات پالن والا،
اس اللہ دا نام لیا جائے. اس اللہ دے نام دے اندر پاوراں بڑیاں. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی بیت اللہ دے اندر بیٹھے نے. اللہ جن آئے نے ساریاں نوں بیت اللہ وکھا دے. اللہ جن آئے نے بار بار بیت اللہ دیاں زیارتاں کروا دے. میں تے انج کراں گا, میں تے اپنی محبت دا اظہار انج کراں گا. اللہ سارے ہی دعاواں اسی اج کر دے, ساڈیاں نصیباں وچ حج کر دے. اللہ سارے ہی دعاواں اسی اج کر دے, ساڈیاں مقدراں وچ حج کر دے. مکے تے مدینے دیاں کریے زیارتاں, مکے تے مدینے دیاں, مکے تے مدینے دیاں کریے زیارتاں. حتیم وچ بیٹھ کے اللہ کریے عبادتاں. تیرے بوے وچ باویں اللہ نہیں سجدے, تو ساڈے مقدراں وچ حج کر دے. اللہ سارے ہی دعاواں اسی اج کر دے, تو ساڈے مقدراں وچ حج کر دے. کیوں جگ نالوں آلہ, جگ نالوں آلہ سونے نبی فرماندے نے, حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے. جگ نالوں آلہ سونے نبی فرماندے نے, حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے. اگر تو چاہویں تے, اگر تو چاہویں تے ڈوبے ہوئے بیڑے تر دے. اللہ ساڈے نصیباں وچ حج کر دے. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی بیت اللہ دے اندر بیٹھے نے. میرے نبی نے اعلان کر دیتا, لوگوں جیڑا کام کرن تو پہلے اللہ دا نام نہ لیا جائے, اس نام دے اندر, اس کام دے اندر اللہ برکتاں نہیں پاندا, اس کام دے اندر اللہ دیاں مدداں نہیں آندیاں. ہاں ہاں اللہ دے نام دے اندر پاوراں کینیاں نے, اللہ دے نام دے اندر طاقتاں کینیاں نے. اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ دا نام جس کام تو پہلے لیا جائے نا, بندہ کھانا کھان تو پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ دیندا ہے, اللہ دا نام لے لیندا ہے. بسم اللہ وعلا برکات اللہ, اللہ دا نام لے لیندا ہے. اللہ پاک فرماندے نے اس کام دے اندر, کھانیاں دے اندر میریاں برکتاں رحمتاں دے دروازے کھل جاندے نے. اللہ دے نام دے اندر پاوراں انیاں نے. اللہ اکبر. اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نا اپنے صحابہ نو اے درس دے رہے نے. میرے نبی فرماندے نے, میرے صحابیوں جدو کھانا کھان لگو نا ادوں بھی اللہ دا نام لے لیا کرو, اللہ دے نام تو شروع کریا کرو. اللہ دیاں رحمتاں آ جان گیاں, اللہ دیاں برکتاں آ جان گیاں. جیڑا بھی کام کرو نا اس تو پہلے اللہ دا نام لیا کرو. اللہ دے پیارے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ہے جڑے کام دے اندر اللہ دا نام نہیں لیا جاندا جڑے کام نو اللہ دے نام تو بغیر شروع کیتا جاندا ہے اس کام دا کوئی فائدہ نہیں دا اللہ دیاں رحمتاں اللہ دیاں برکتاں اٹھ جاندیاں نے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نو نبوت مل گئی ہے اللہ دے نبی نے اعلان کر دیتا قولوا لا الہ الا اللہ لوگوں اللہ دے نام دے اندر پاوراں بڑیاں نے اس واسطے لات نو چھڈ دیو منات نو چھڈ دیو عزا دیاں پوجا کرنیاں چھڈ دیو لوگوں اللہ اور اس دے رسول دی من لو نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا اپنا تے اپنا ہر کوئی دشمن بن جاندا ہے بیگانہ تے بیگانہ ہی ہے اپنے بھی دشمن بن گئے آندے نے ہاں انہیں ساڈے رباں دی توہین کر دی نبی آدم آئے انہوں نے بھی ایہو آکھیا لا الہ الا اللہ لوگو اللہ ایک توحید دی دعوت دے دیتی یعنی اللہ دے نام دے اندر پاورا انہیاں نے مشرک نو آگ لگ جاندی ہے مشرک دا سینہ سڑ جاندہ ہے اللہ دا نام لیا جائے مشرک دا اللہ جاندہ ہے ہون دا من مریا جاندہ ہے ہون دی جناب توہین ہوندی ہے وہ مشرک نہیں برداشت کردہ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرماندے نے نبی آدم آیا انہوں نے بھی لا الہ الا اللہ اللہ نو حاجت روا منیا اللہ نو مشکل کشا من لیا انہوں نے بھی لا الہ الا اللہ دی دعوت دیتی ہے لا الہ الا اللہ دی دعوت دینا توحید پرست بندیاں دا کام میں اللہ والیاں دا کام میں نا اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے نبی نو آئے نونا دی دعوت انہاں دی تبلیغ ہے لا الہ الا اللہ نبی موسیٰ آئے انہاں نے آکھیا لا الہ الا اللہ نبی عیسیٰ آئے انہاں دی دعوت و تبلیغ ہے کہ قولوا لا الہ الا اللہ لوگوں اللہ نو حاجت روا من لو اللہ نو مشکل کشا من لو اللہ نو حاجت روا منو مشکل ویلے اللہ نو پکاریا کرو مشکل ویلے اللہ نو جدو پکارو گے میرا اللہ تواڈیاں پکاراں سن کے مشکلاں چو آسان مشکلاں چو اللہ نکال دے گا پریشانیاں چو اللہ کٹ دے گا مشکل راستے اللہ آسان کر دے گا مشکل ویلے اللہ نو پکارنا ہے جدو اللہ نو پکاراں گے اللہ راستے آسان کر دے گا اللہ اکبر اللہ جیڑا بندہ مشکل ویلے کوئی پریشانی آ جاندی ہے غم زدہ انسان ہوئی جاندہ ہے اے دنیا ہے اے کوئی جنت دے نہیں کہ جناب دنیا تے انسان دکھ نہ آوے ہاں جنت دے اندر دکھ نہیں ہوئے گا اے دنیا دکھ آندے جاندے رہندے نے جتو کوئی مصیبت آئے دکھ آئے پریشانی آئے اللہ دا بوا کھڑکانا ہے اللہ دا نام لینا ہے اللہ جاندہ ہے جیڑا بندہ کسے بھی کام تو پہلے اللہ نو یاد کردہ ہے اگر کسے نال وعدہ کردہ ہے انشاءاللہ کہہ دیندہ ہے میرا اللہ میرے اللہ دیاں مدداں آ جاندیاں نے انشاءاللہ نو اللہ الحمدللہ چ بدل دیندہ ہے اللہ اکبر اللہ میری تیرے اگے دعا تے دل دی تمنا تے آرزو ہے اللہ اے جننے آئے نے اللہ انہ دی ہار انشاءاللہ نو الحمدللہ چ بدل دے اللہ اکبر جدو بندہ انشاءاللہ کہہ دیندہ ہے وہ تو توکل اللہ تے ہو جاندہ ہے بھروسہ اللہ تے ہو جاندہ ہے یقین اللہ تے ہو جاندہ ہے سارا
اختیار میرے اللہ دے کول ہے۔ بندہ کہندا ہے اگر میرے اللہ نے چاہیا تے ایک کم ہو جائے گا، نہ میرے اللہ نے چاہیا تے نہیں ہوئے گا۔ میرا اللہ جیڑا بندہ اللہ دا نام لیندا ہے اللہ او دی کانڈ نہیں لگن دیندا، کسے میدان دے اندر بھی او دی جناب کانڈ او دی بےزتی نہیں ہون دیندا۔ اللہ اکبر اللہ۔ آؤ اللہ دے نام دے اندر کنیاں کو پاوراں نے، طاقتاں کنیاں نے اللہ دے نام دے اندر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جیڑا بندہ اللہ دا نام لے لیندا ہے انشاءاللہ کہہ دیندا ہے جیڑا کم بھی کرنا ہوئے اللہ دے نام تو ابتدا کردا ہے، میرے اللہ دیاں رحمتاں آ جاندیاں نے۔ اللہ پاک فرماندے نے میریاں برکتاں آ جاندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ نبی موسیٰ علیہ السلام دے پیٹ دے اندر درد ہو گئی، درد ہوندی پئی، اللہ نو کہندے نے اللہ سونیا میں تیرا نبی موسیٰ، اللہ جی تیرے کولوں دعا کرنا۔ اللہ فرماندے نے اے میرے نبی موسیٰ کی دعا کرنی ہوں؟ اللہ جی میرے پیٹ دے اندر درداں ہو رہیاں نے، اللہ سونیا مینوں کوئی نسخہ تے کوئی وظیفہ دس دیو اللہ درداں ختم ہو جان۔ اللہ پاک فرماندے نے او میرے نبی موسیٰ جا چلا جا فلاں جگہ تے فلاں مقام تے، اوتھے ایک بوٹی کھڑی ہے نا، اس بوٹی نو کھا لے میرا نام لے کے، میں اللہ شفاواں دے دیواں گا۔ اے نبی موسیٰ دوڑاں لا دیتیاں، دوڑاں لا کے نا اوتھے جا کے اس بوٹی نو پھڑ لیا، بسم اللہ پڑھ کے کھا لیندے نے، اللہ شفاواں عطا کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اس تو بعد نا میرے نبی موسیٰ کچھ دنوں تو بعد انہاں نو پھر درد ہوئی نا، اللہ دے کولوں پوچھیا بھی نہیں دا، اللہ دا نام بھی نہیں لیا، دوڑاں لا دیتیاں، او بوٹی نو پھڑ کے بوٹی کھا لیندے نے، اللہ شفاواں نہیں دیندے، اللہ پاک نے شفا کوئی نہیں عطا کیتی۔ اللہ دے نبی موسیٰ کہندے نے اللہ جی میں تیرا نبی موسیٰ بھی ہوا، اللہ میں تیرا نبی موسیٰ، تیرے میرے نبی موسیٰ دے پیٹ دے اندر درد بھی ہوئے، اللہ سونیا اے بوٹی بھی ہوئے، اللہ ادوں کھادی سی شفا مل گئی سی، ہون کھادی ہے اللہ شفاواں نہیں ملیاں۔ اللہ فرماندے نے او میرے نبی موسیٰ تیرا توکل تیرا یقین ہے بوٹیاں تے آ گیا، اے میرے نبی موسیٰ اے بوٹی دے اندر شفا نہیں دی، شفا میرے نام دے اندر۔ اودو تو بسم اللہ پڑھ کے بوٹی کھادی سی، او میں اللہ نے شفاواں دے دیتیاں، ہون تو بسم اللہ نہیں پڑھی، اس واسطے میرے اللہ نے شفاواں بھی نہیں عطا کیتیاں۔ دوائیاں تے بھروسہ نہیں کرنا، یقین نہیں کرنا، توکل میرے اللہ دی ذات تے رکھنا، اللہ دا نام لے کے نا دوائی کھاویں اللہ شفاواں عطا کر دے گا۔ اللہ دی قسم ہے اگر بندہ نہ کھانا کھان تو پہلے یار پانی پین تو پہلے بندہ اللہ دا نام لے لے نا، اے پانی پیٹ دے اندر جائے گا، میرا اللہ اے اللہ دا نام لے نا، میرا اللہ اپنے نام دی برکت دے نال نام دی وجہ تو اللہ اندرونی ساریاں ہی بیماریاں ختم کر دے گا۔ اس واسطے ہر چیز کھان تو پہلے اللہ دا نام لینا ہے، اللہ تے یقین کرنا ہے،
اج ساڈا یقین اللہ جاندا ہے ساڈا یقین تاگیاں تے آ گیا اسی آنے ہے جناب گھٹ درد کردا گھٹ دے اوپر اسی تاگا بن لئیے اللہ جاندا ہے اسی آنے درداں ختم ہو جان گیاں ہاں اے بچہ پیدا ہو گیا بچہ پیدا ہویا اینو جن نہ چمبڑن اے دے سرانے چھریاں رکھ دیتیاں جان لویا رکھ دیتا جائے اے جنہ تو محفوظ ہو جائے گا ساڈا توکل تے یقین اینا چھریاں تے لوہے تے آ گیا اسی کسے کولوں اولاداں منگنے اولاد منگنے تے او بھی کسے جناب غیر اللہ دے کولوں اسی رزق منگنے غیر اللہ دے کولوں اسی شفاواں منگنے غیر اللہ دے کولوں اسی آنے فلاں دے ہاتھ دے اندر بڑی شفا ہے فلاں بندہ دم کر دین فلاں بندہ دوائی دیندہ اللہ نے شفا اللہ شفا دے دیندہ انج نہیں کہندے اسی آنے او بندہ شفا دے دیندہ اے کہنا بالکل غلط ہے اللہ اکبر اللہ یقین اللہ تے کرنا گڈی کار لے لئیے نا پیچھے اسی جناب ٹوٹیا ہویا لتر لٹکا لینے ایکسیڈنٹ تو محفوظ ہو جاواں گے ساڈا یقین ساڈا توکل تے ساڈا بھروسہ اے ٹوٹے لتراں تے آ گیا نا اللہ اکبر اللہ ہوئے جوانوں میں کھڑیاں دے باسیوں کوٹ اللہ سائے دے اندران والیوں میں محبت دا اظہار کرن لگا جس کام دے اندر اللہ دا نام لیا جائے میرا اللہ شفاواں عطا کر دیندہ ہے اللہ اکبر اگر اللہ دا نام نہ لیا جائے ہاں بندہ کوئی قربانی ذبح کرن لگا ہے نا بندہ قربانی کرن لگا ہے جانور ذبح کرن لگا ہے اس جانور دے اوپر نا پورا قرآن بھی پڑھ دیتا جائے پوریاں حدیثاں پڑھ دیتیاں جائیں اے جانور نو ذبح کیتا جائے اے جانور حلال نہیں ہو سکتا جب تلک میرے نبی دی میرے پاک محمد دی سنت دے مطابق اللہ دا نام نہ لیا جائے یعنی اللہ دا نام لیا ہے آنکھیں بسم اللہ واللہ اکبر اے بندہ بسم اللہ اللہ اکبر پڑھ کے چھری نو چلا دیندہ ہے اللہ پاک فرماندے نے ایک ذبح کرن والے آپ بھی کھا لیں میں اللہ نے تیرے تے حلال کر دیتا ہے اپنے بچیاں نو بھی کھلا دے حلال کھاویں گا حلال تے حرام دی تمیز کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے جوانا اللہ دا نام لیا جائے نا بندہ حرام تو بچ جاندہ ہے ہاں حرام تو پہلے بندہ بسم اللہ کی میں پڑھ سکتا ہے حرام کم تو پہلے اللہ نہیں بسم اللہ یاد آن دیں دے اللہ اکبر اللہ نبی موسیٰ حضرت موسیٰ علیہ السلام نے بسم اللہ پڑھی اللہ نے شفا عطا کر دیتیاں جوانا ہر کم تو پہلے اللہ دا نام لیا کر اللہ دیاں مددہ آ جان گیاں اگر تینوں مدد دی ضرورت ہے اللہ دا نام لوی اللہ مددہ عطا کرے گا اللہ دیاں مددہ آ جان گیاں ہاں اگر تینوں کسی اور چیز دی ضرورت ہے شفا دی ضرورت ہے اللہ دا نام لے کے نام او دوائی او پوڑی او پانی پی لمی اللہ دیاں شفا میں آ جان گیاں اگر تینوں اولاد دی ضرورت ہے نا اللہ دا نام لے کے اللہ نو یاد کر کے نا اللہ دے کولوں دعا کر دیا گا اللہ تینوں اولاداں دے دے گا رزق دی تینوں ضرورت ہوئے گی اللہ رزق عطا کر دے گا بشرط ہے کہ بندہ اللہ والا بن جائے اللہ دا نام لیندہ ہوئے نا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی دا فرمانے جیڑا بندہ کسے کم تو پہلے اللہ دا نام لے لیندہ ہے اللہ پاک ہوندی ہر خواہش یعنی جو بھی ہوندی خواہش ہوئے گی اللہ پوریاں کر دے گا اللہ انہوں عطا کر دے گا نا ہاں ہم آب زمزم پین تو پہلے جی میں بندہ جیڑے مقصد واسطے پیتا جائے اوہ مقصد پورا ہو جاندہ ہے اللہ اللہ کریا کر دل دے اندر جیڑا بھی مقصد ہوئے گا میرا اللہ پورے فرما دے گا اللہ اکبر اللہ اللہ دا نام لینے اللہ دے نام دے اندر پاورائنیاں نے اللہ دے نام دے اندر طاقتائنیاں نے اللہ دے نام دے اندر اللہ دے نام دے اندر انیاں پاورانے نبی موسیٰ نے ہاتھ اٹھا لے کہن لگے اللہ سونیا اے فرعون اے اپنی مکان دے اندر اپنی چار دیواری دے اندر اللہ اے فرعون بڑھ گیا ہے اللہ اے دے محل سمیت انہوں تیس نیس فرما دے اللہ فرما دے نبی موسیٰ اے تیری دعا قبول نہیں ہونی اللہ جیو کیوں اے فرعون آنا ربکم العالی اپنے آپنوں رب کہلوند ہے اللہ جی اے فرعون اپنے آپنوں حاجت روات مشکل کے شاہ کہلوند ہے اللہ سونیا اے فرعون اپنے آپنوں آنا ربکم العالی کہند ہے آندہ میں اولادہ دینا رزق میں دینا اللہ جی اے تے اپنے آپنوں رب کہند ہے تو آٹیاں تو ہی نہ کر جاندہ ہے اللہ پاک فرما دینے او میرے نبی موسیٰ او میرے پیغمبر موسیٰ او نبی موسیٰ جی اے دے بارے تیری دعا قبول نہیں ہونی اے مکان دے اندر میں اللہ نے انہوں نہیں تیس نیس کرنا اللہ جی او کیوں اللہ پاک فرما دینے اللہ پاک فرما دینے او میرے نبی موسیٰ اے فرعون نے اپنے مکان دے بارنا لفظ اللہ لکھ لیں جتھے میرا نام ہوئے اتھے میرے عذاب نہیں آندے سبحان اللہ نبی موسیٰ نے دعا کی تھی ادھروں اللہ دا دشمن ہے اے فرعون اپنے آپنوں آنا ربکم العالی کہندہ ہے آندہ اللہ اولادہ نہیں دیندہ اولادہ میں دینا آندہ اللہ حاجت روا نہیں حاجت روا میں مشکل کشا میں یعنی اپنے آپنوں آنا ربکم العالی کہندہ ہے انی اللہ دی توہین انی اللہ دی بغاوت کردہ ہے اللہ دے مقابلے چی دنیا تے کھڑا ہویا پھر دے اللہ اکبر اللہ پاک مشرق تے غصہ تے بڑا آندہ ہے لیکن اللہ فرماندے نے نبی موسیٰ اے مکان دے اندر اپنے محل دے اندر ہوئے گا تے میرا عذاب نہیں آ سکتا کیوں اس واسطے کہ انہیں اپنے مکان دے بوے تے بار دروازے تے اوپر انہیں میرا نام لکھوا دیتا ہے حضرت صاحب اللہ دے نام دے اندر پاور نہیں ہے اللہ دے نام دے اندر طاقتہ انیاں نے اللہ دے نام دے اندر انیاں قوتاں دے انیاں پاورانے کہ جتھے اللہ دا نام ہوئے اوتھے کون دشمن گرا سکتا ہے کسے نو اللہ دے عذاب نہیں آنگے اللہ اکبر اللہ پاک نام اللہ دے عذاب نہیں آنگے اللہ کسے مسلمان دی کان نہیں لگن دے گا جتھے اللہ دا نام لیا جائے او بندہ شانہ والا ہوندہ ہے او بندہ عزتاں والا ہوندہ ہے ساری دنیا مل کے اگر کسے دی عزت گوانا چاہے نہیں گوا سکتی کسے دی عزت نو ہاتھ پانا چاہے نہیں پا سکتے کہ جنی دیر میرا اللہ ہوندے نال ہوئے اللہ میرا سونا اللہ جنی دیر ہوتیاں عزتاں دا محافظ ہوئے میرا اللہ ذلیل نہ کرنا چاہے نہیں کوئی بندہ کر سکتا جنہوں میرا اللہ ذلیل کرے تے ساری دنیا مل کے انہوں عزت دے وے نہیں دے سکتی اللہ اکبر اللہ دا نام لیا جائے اللہ دے نام دے اندر اینی طاقت اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان ہے اللہ دا نام جتھے لیا جائے او بندہ او کم فائدے مند ہو جاندہ ہے۔ میں مشورہ دیاں گا کوئی بندہ بھی اپنا مکان بنائے، کوٹھی بنا لوے، بنگلہ بنا لوے نا، اپنے مکان دے اوپر ماشاءاللہ لکھ دے وے لا حول ولا قوت الا باللہ لکھ دے وے، اللہ اکبر لکھ دے وے، لفظ اللہ اللہ دا نام لکھ دے وے نا، اللہ دی قسم اس مکان نو کوئی بندہ نظر نہیں لا سکدا، اے مکان تے مکان والے، مکان دے اندر وسن والے سارے نظر بد تو محفوظ رہن گے، حاسدین دے حسد دے کولو محفوظ رہن گے، شریراں دے شر کولو محفوظ رہن گے۔ تو اللہ والا بن جان، اللہ دا نام لے لے، اللہ دے نام دے اندر پاور اینیاں نے۔ اگر کوئی بندہ تانوں ذلیل کرے وہ اپنی ذلالت دے اندر مر جائے گا، گندے لوگ اپنے گند دے اندر مر جان گے، تو اپنے آپ اللہ والا کہلوا، ہر کام دے اندر اللہ دا نام لینا، گندے لوگ اپنے گند دے اندر مر جان گے، اوے حاسد بندے اپنے حسد دے اندر مر جان گے، شریر اپنے شر دے اندر مر جان گے، مندے اپنے مند دے اندر مر جان گے۔ اللہ اللہ کریا کرنا، اللہ دا نام بڑا میٹھا، اللہ دا نام بڑا پیارا، اللہ دے نام دے اندر پاور اینیاں، اللہ دے نام دے اندر طاقت اینیاں، ہائے اللہ اللہ دے نام دے اندر اینیاں طاقتاں نے۔ اگر کوئی دشمن آ جائے نا، تلوار ہاتھ دے اندر ہوئے تو انہوں دسن جناب بچن دارا نہ ملدا ہوئے، اوتھے بھی اللہ نو پکارنا، اللہ نو پکارو گے، اللہ پاک تواڈیاں پکاراں سن کے ایسے ایسے کام تو بھی اللہ تانوں بچا لوے گا جتھوں بندے دا گمان بھی نہیں ہوندا۔ نبی سلیمان مچھلی دے پیڑ دے اندر گئے چلے، اللہ نو پکاریا، اللہ نے اوتھوں بھی نجات عطا کر دی تھی، حالانکہ اوتھوں بچن دا راہ بھی کوئی نہیں دا۔ اللہ دے نام دے اندر پاور نہیں ہے کہ بندہ ہاں سمندر دے ہنیرے ہون، مچھلی دے پیڑ دا بھی اندھیرا ہوئے، رات دیاں تاریکیاں دا بھی اندھیرا ہوئے، اللہ نو پکارے تے میرا اللہ اوتھوں بھی نجات عطا کر دے گا۔ اے تے اللہ جاندا ہے، پرندیاں نو پتہ لگ گیا کہ اے اللہ باقی ہر کسے دی سندا ہے، اللہ دے نام دے اندر پاور کینی۔ ایک کوگی اے درخت تے بیٹھی ہے نا، ایک جناب شکاری شکار کرن والا آ جاندا ہے، اینے تیر کڈ لیا، کمان دے اندر پا لیا نا، اس کوگی دے سامنے نشانہ بنا لگ پیا، اس کوگی اس پرندے اس اللہ دی مخلوق نو شکار کرن لگا نا، انج نشانہ بنائی کھڑا اے آندی نہیں نہیں وما تشاؤون الا ان یشاء اللہ، جی میں تو چاہے گا اویں نہیں ہوئے گی، جی میں میرا رحمان چاہے گا اویں ہو جائے گی۔ ایک کوگی اڈن لگی، اتے ویکھیا دیکھ باز کھڑا، این باز پوالے پیا کٹ دیں، باز بھی اس چکران دے اندر اے پرندہ اے کوگی جدوں اڈے گی اینو میں اپنا شکار بنا لواں، اے کوگی مایوس ہو کے بیٹھ گئی نا، آندی اللہ ہن میں بینیاں اس شکاری دی شکار بن جاواں گی، اللہ اڈنیاں تے مرنیاں، بینیاں تے مرنیاں، ویکھ میرے اللہ دیاں پاوراں، آسمان والے ویکھ کے کہندی اللہ ہن اج تیرے نام دیاں طاقتاں، اللہ تیرے نام دیاں پاوراں دا آج میں نو پتا چلنا چاہیے، اللہ میں تینوں پکارن لگیاں، اللہ میں نو ایتھوں تے بچا کے وخانا، اللہ آج ایتھوں بچاویں گا، میں تیرے نام دے اندر پاوراں ویکھنیاں نے، اللہ ایس موقع دن میری ماں میں نو نہیں بچا سکتی، اللہ بہنیاں تے مارنیاں اوٹنیاں تے مارنیاں، اللہ آج بچا کے تے وخانا، ایک کوگی بیٹھی ہے نا
ادھروں تیر ادھروں جناب تیر چلان لگا شکاری انہیں جناب کمان دے اندروں تیر کڈن لگا تھلوں موزی شے آئی کوئی انہیں جناب آکے سپ ٹھوما آیا انہیں پیر تے آکے ڈنگ مار دیتا شکاری دا نشانہ کس گیا نا تیر کمان چو نکل گیا سیدھا جا کے باز نو لگ گیا جدو باز نو اے تیر لگیا نا باز بھی چلا گیا تیر بھی کمان چو نکل گیا کیونکہ اللہ دا شکریہ ادا کر دی اڑ جاندی ہے ایسے موقع تے اتنی پریشان حضرت صاحب جتھے موت آ جائے موت تو علاوہ کوئی راستہ دسن والا کوئی راستہ نہ دسدا پیا ہوئے نا اوتھے بھی اللہ نو پکاریا جائے میرا اللہ اوتھے بھی پکارا سندا ہے میرا اللہ اوتھوں نجات عطا کر دیندا ہے ہاں بندہ پکارن والا ہوئے ہاں بندہ اللہ نو باز دین والا ہوئے خوشی ہوئے اوتھے بھی اللہ نو پکارو غمی ہوئے اوتھے بھی اللہ نو پکارو اللہ اکبر ایک نام میرے نبی جنگ دے موقع تو واپس آ رہے ہیں اینا جنگ دے موقع تو واپس آ رہے ہیں تے شدید دی گرمی ہے دوپہر دا وقت ہے ہر صحابی جناب سائے نو تلاش پیا کردا ہے ایک درخت ویکھیا میرے نبی نے جا کے میرے نبی سائے دے تھلے بیٹھ گئے اپنی تلوار نو درخت دے نال لٹکا دیتا تلوار اوتھے درخت دے نال لٹکا دیتی میرے نبی زمین تے لیٹ گئے ایک نا کافر آ رہے ہیں اللہ اکبر اللہ میرے نبی زمین تے لیٹ گئے نے ایک کافر آیا ایدیاں نگاہاں پہ گئیاں آندھے آج تے موقع بڑھے جا کے نے تلوار میرے نبی دی اتار لی آندھے آج میں نعوذ باللہ اللہ دے نبی نو شہید کر دینا تون لا دینا نعوذ باللہ پورے عرب دے اندر نا میریاں دہائیاں مچ جان گیاں پورے عرب دے اندر میرے چرچے ہو جان گے لوگ مینو ویکھن آن گے لوگ میرے واسطے انعام لے کے آن گے بڑے چرچے ہون گے میرے لیکن ہوندا اوئیے جو میرا اللہ چاہے نا انہیں تلوار پھالی میرے نبی دی آنکھ کھل گئی نا اللہ دے نبی بھی کھڑے ہو گئے ہن میرے نبی کی کر سکتے نے ایک کافر دے سامنے اللہ دے نبی کھڑے نے ایتھے ابو بکر کوئی نہیں دا عمر کوئی نہیں دا عثمان و علی حضرت صاحب میرے نبی دا کوئی صحابی بھی موجود نہیں دا میرے نبی کو سامنے کھڑے نے ایک کافر نے تلوار چک لینا آندھا من یمنعوک منی یا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم داسنا تینو اج میری تلوار دے کولوں کون بچائے گا تلوار انج کڑ کے ہلا کے انج للکار کے میرے نبی نو کہہ رہے ہیں آندھا من یمنعوک منی یا محمد اے تلوار اٹھ گئی ہوں اے محمد میں مارن لگا دس اج تینو کون بچائے گا ایس تلوار دے کولوں میرے نبی نے آسمان والے ویکھ لیا نا ہاں میرے نبی دا یقین ہے میرے نبی دا بھروسہ ہے میرے نبی دا توکل صرف اللہ دی ذات دے اوتھے میرے نبی نے کسے لات منات عزان نہیں پکاریا میرے نبی نے آسمان والے ویکھ لیا انج آسمان والے ویکھ کے آندے نے اللہ سونیا میرا یقین تے بھروسہ ہے اللہ تو مارنا چاہے ساری دنیا بچانا چاہے تے مینوں نہیں بچا سکدی اللہ جی اگر تو مارنا چاہے ساری دنیا بچانا چاہے تے نہیں بچا سکدی اللہ ساری دنیا اے تے ایک کافر اے تے ایک مشرک تے منافق ہے نا اللہ ساری دنیا سارا عرب سارے کافر بھی مل کے آ کے مینوں مارنا چاہاں اللہ جی تسی مینوں بچانا چاہو اے کافر میرا وال بھی
ننگا نہیں کر سکتے. میرے نبی نے آسمان والے ویکھیا. اللہ دے نبی آسمان والے ویکھ کے اللہ دے نال گلاں پیا کردے نے. تے اس تھے بابا جی نے نقشہ کٹ دیتا نا. آندے نے اللہ باجوں کوئی ماردا نہیں, کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں, کوئی بگڑے کام سنواردا نہیں. پڑھو لا الہ الا اللہ. اے اللہ باجوں کوئی ماردا نہیں, کوئی بگڑے کام سنواردا نہیں, کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں. پڑھو لا الہ الا اللہ. اے رب سندا اے کل فریاداں جے, رب سندا کل فریاداں جے. اے رب پوریاں کردہ مراداں جے. اللہ نو پکار, اللہ نو آوازاں تے دینا. رب سندا کل فریاداں جے. اے رب پوریاں کردہ اے دلی مراداں جے. اے رب دیندا آپ اولاداں جے. پڑھو لا الہ الا اللہ. اے کر یاد قبر دیاں کندانوں, رکھ یاد کفن دیاں بندانوں. اے چھڑ جانا زن فرزندانوں. پڑھو لا الہ الا اللہ. میرے نبی آسمان والے ویکھ آندے نے, اوے کافرا مینوں ایتھوں کوئی نہیں بچا سکدا. اگر بچان والا ہے تے میرا اللہ بچاوے گا. اے کافر نے تلوار پھڑی ہے, ہاتھ اوتانو کیتا تے ہلا کے للکار کے آندا ہے. آج کون بچائے گا محمد, میں یمنعوک منی یا محمد. ایں ہلا کے آکھی جاندا ہے. میرے نبی نے جدو اللہ دا نام لیا, اللہ دے نام دے اندر انیاں پاوراں, اللہ دے نام دے اندر انیاں طاقتاں. میرے نبی نے اللہ دا نام لیا, مینوں میرا اللہ بچاوے گا. ایندا ہاتھ نہ ایں کمبن لگ پیا, ایندے ہاتھ دے اندروں طاقتاں ختم ہو گئیاں. ہاتھ کھل جاندا ہے, تلوار زمین تے گر جاندی ہے. میرے نبی نے تلوار پھڑ لئی نا, تلوار پھڑ کے میرے نبی دے ولے اشارہ کیتا نا. آپ فرماندے نے میرے نبی نے تلوار پھڑ لی. میرے نبی آندے نے میں یمنعوک منی یا فلان. اے فلانے دسنا اج محمد دے کولوں تینوں کون بچائے گا. تے آندا سونیا مینوں معاف فرما دیو. یعنی میرے نبی نے اللہ دا نام لیا, تلوار دے تھلوں بھی میرے اللہ نے بچا لیا. ہاں اللہ دا نام لیا جائے تے اللہ دے نام دے اندر انیاں طاقتاں تے انیاں پاوراں نے. اے کافر دا ہاتھ کمبن لگ پیا, کمبدیاں تلوار زمین تے گر جاندی ہے. تے اے میرے نبی تلوار پھڑ کے نا اللہ دی شان تے بڑا ناز پیا کردے نے. میرے نبی انج کر کے آسمان والے ویکھ کے اللہ دی شان ویکھ رہے نے کہ واہ اللہ تیرے نام دے اندر انیاں پاوراں. میرے نبی اللہ دی شان میرے نبی تے جان دے نے نا اللہ دی شان, لیکن میرے نبی بڑے تعجب دے نال کہ اللہ دی اینی شان, اینی قدرت اللہ دی, اینی پاور اللہ دے نام دے اندر. اللہ اکبر. ایتھے نا کہن والے نے بڑا پیارا نقشہ کڈے ہم کی کہندے نے, آندے نے واشانہ رب رحمان دیاں, واشانہ رب رحمان دیاں. واشانہ رب رحمان دیاں, واشانہ رب رحمان دیاں. کیویں ست آسمان کھلارے نے,
کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ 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 کر دے تارے نے واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں چن کیویں کرنا چن نوران دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں میرے نبی نے اللہ دا نام لیا اللہ اکبر تلوار زمین تے گر گئی میرے نبی نے تلوار پھڑی آپ نے بھی اوہ الفاظ دہرائے آپ فرماندے نے میں یمنعوک منی یا فلاں اے فلانے دس تینوں میری تلوار دے کولو کون بچائے گا مینوں تے میرے اللہ نے بچایا آندہ سونیاں تو اڈا تسی رحم دلو تسی بڑی شفقت کرن والے ہو لوگاں تے تسی رحیم بن کے آئے ہو کریم بن کے آئے ہو مینوں اللہ واسے معاف فرما دیو میرے نبی نے انہاں نوں بھی معاف فرما دیتا دعا ہے اللہ سانو اپنے نام دا حیا کرن دی توفیق عطا فرمائے اللہ دے نام دے اندر اینیاں پاوراں اینیاں طاقتاں نے جس کام تو پہلے جس نجت دے نال اللہ دا نام لیا جائے اللہ اوہی مراداں اللہ پوریاں فرما دیندا ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین